قرآن نے سانو دسیاں قول و فعل چ نبی دی تعظیم نو مد نظر رکھنا احکامات دی پیروی دے وچ نبی دی تعظیم نو مد نظر رکھنا اٹھن بیٹھن چ نبی دی تعظیم نو مد نظر رکھنا خورد و نوش چ نبی دی تعظیم نو مد نظر رکھنا پکارن چ نبی دی تعظیم نو مد نظر رکھنا غیوبت و شہود چ نبی دی تعظیم نو مد نظر رکھنا مٹھے محمدی عربی دی بارگاہ دے وچ ایسا لفظ بھی نہیں بولنا کہ دشمن فائدہ اٹھائیں او دے دل دے وچ بھی ادبی ہوئے گستاخی ہوئے قرآن نے سانو دسیاں لوگو نبی کائنات دی بارگاہ دے وچ ایسا لفظ بھی نہیں بولنا قرآن نے سانو دسیاں فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم کسے دے دربار دے آدھا مجاور دستے نے کسے دے دربار دے آدھا وزیر دستے نی پر تیرے میرے نبی دیو بارگاہ دے آدھا خود رب العالمین نے دسے نے سنو قرآن نے دسیاں فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون قرآن سن کے سینے چھنڈ پہ یہ ہر چاہ کے بول چا سبحان اللہ او سونے نبی دے غلامو سونے نبی دی او بارگاہیں جتھے ساوی ادب نہ لے جاندے نے ساواں تے کنٹرول کیتا جاندہ ہے